نوجوانوں جڑے ویلے میرے آقا دا آخری ویلا قریب آیا نوجوانوں میں کتاباں جو پڑھیا ایک دن دروازہ کھڑکدا ہے سیدہ فرماندیاں کون ہے آواز آئی ایک عربی آیا ایک پینڈو آیا نبی کریم دا پتہ لینے آیا سیدہ فرماندیاں بے آنے والے آئے میرے بابا دی طبیعت بڑی ناساز ہے آنے والے اکلے آ جائی نوجوانوں اگلا دیار آیا دروازہ کھڑکدا ہے سیدہ نے پوچھا کون ہے آواز آئی ایک عربی آیا سیدہ فرماندیاں نے کلے آ جائی میرے بابا دی طبیعت ناساز ہے جڑے ویلے تیسرا دیار آیا دروازہ کھڑ گیا سیدہ فرماندیاں کون ہے آواز آئی عربی نبی پاک دا پتہ لینے آیا آج 3 دن گزرے نے میں آ رہا ہوں میرے آقا نے فرمایا زارا کون ہے عرض کی تھی بابا کوئی عربی پینڈو پہ آیا ہے آج تیسرا دیارہ پتہ لینے آ رہا میں اندر آؤں دی اجازت نہیں دے رہی میرے آقا نے فرمایا فاطمہ نے آ لینا دے فاطمہ نے کدے پویاں جا کے اجازت نہیں منگیاں فاطمہ تیرا حیا پہ کر جائے تیرے پردے دے حیا دی وجہ تے اندر نہیں آ رہے عرض کر دیا بابا پینڈو عربی کون ہے فرمایا فاطمہ ہوے جیڑا بیڑے اجاڑ جاندا ہے جیڑا بستیاں دیاں بستیاں اجاڑ جاندا ہے اے جیڑا ماواں دیاں گوتیاں اجاڑ جاندا ہے اولاداں دے سر تے پیواں دے سائے لے جاندا ہے اے او آیا جیڑا ماواں دیاں گوتیاں اجاڑ جاندا ہے اے او اسرائیل جیڑا بستیاں بیڑے اجاڑ جاندا ہے سیدہ بابا دے سینے تے لیٹ گئیاں عرض کر دیاں بابا اے ساڈے بیڑے کی لین آیا ہے میرے آقا نے فرمایا بیٹی تیرے بابا کو لینے آیا ہے فاطمہ جدائیاں دے بیلے آگئے سیدہ زہرا پاک زہروں کی دار رو پہیاں عرب کڑی رحمت اللہ نے فرما دینے اے دنیا ڈاٹی تے اسیاں ماڑے تے ڈر دے اس نہیں کر دے ٹر جاؤنا محبوب جناؤ دے وہ نا جو دے آئے تے نا مر دے نوجوانوں اچانک جبریل امین اندر آ گئے عرض کر دینے کملی والے آؤ ان اللہ یکرک سلام اللہ دعا سلام دے آیا سجائے نالے اللہ پوچھ دے کملی والے آؤ دسو تو آدھا کی آلے نوجوانوں گجرہ والا دے رہنے والے آج دنیا دار ایک دوسرے نہ پوچھ دینے کی آلے اللہ دی شان نہیں اللہ کسے نہ پوچھے تیرا کی آلے کیونکہ انہوں سارے دے حالاں دی خبر ہے اللہ نے کدے کسے دا حال نہیں پوچھے آؤ اور آج کملی والے دی باری آئی جبریل آنکہ عرض کی دی کملی والے آؤ اللہ پہ پوچھ دا کی آلے عرض کی دی آلہ کنوں تے حال پوچھا دی لوڑی نہیں اللہ فرمایا لوگوں منوں حالاں دا تے سب دا پتا ہے منوں کسے دا حال پوچھا دی لوڑ نہیں پر دنیا دا رواج ہے یار یاراں پوچھ دینے تیرا کی حال ہے اپنے یار نو پہ پوچھنا تیرا کی حال کون ہے اندے والی نے فرمایا جبریل آج میں بڑا دکھی ہوں جبریل نے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا سونے آؤ یہ زندگی دی لوڑ ایسی زندگی لمبی کر لینے آؤ کملی والے ایسی زندگی دے حیاتی لمبی کر لینے آؤ فرمایا جبریل نا میرا اپنے رب نال ملاقات نو جی پیا کر دائے عرض کی تھی سونے آؤ اللہ فرماتا کملی والے کیوں پریشان ہے عرض کی تھی یا اللہ آج میں اپنی امت اندر موجود ہوں عرض کی تھی یا اللہ میری وجہ تو انہاں تے عذاب نہیں آ رہا یہ میں قبر جٹر گیا انہاں دیاں کدھرے شکلاں نہ بگڑ جان انہاں گناہ کرنے میں کدھرے پتھراں دی بارش نہ ہو جائے عرض کی تھی یا اللہ میں فکر پہ کرنا ہوں میرے بعد میرے غلاماں دا کی بنے گا طاہر مجددی صاحب آج ماں دا آخری ویلا آ جائے اماں کہندی ہے میرے پتراں نو بلا لو باپ دا آخری ویلا آ جائے کہندا میرے اولاد نو بلا لو یار کہندے میرے یاراں نو بلا لو بہناں دا آخری ویلا آوے کدیاں ویراں نو بلا لو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا 1,24,000 نبی آئے کسے نبی نو یا آخری ویلے اپنی امت خیال نہیں آیا
وہ لوگوں اپنے دا خیال آتا ہے نبی دا آخری ویلا آیا نبی نو تیرا میرا خیال پیا ستائی جاتا ہے میرے آقا نے عرض کی دی اللہ میں تر چلے میرے بعد میرے غلامہ دا کی بنے گا اللہ نے فرمایا قبلی والے آخری ویلے دکھی نہ آئے میں اللہ فرمایا سونے آبادہ کرنا جڑا تیرا غلام اپنے مرد تو 1 سال پہلے توبہ کرے گا وہ دی ساری زندگی دے گناہ معاف کر دے گا میرے آقا نے عرض کی دی یا اللہ 1 سال پہلے کنوں پتہ لگنا میں مر جانا ہے عرض کی دی یا اللہ انہاں دے گناہ نہ ویکھ اج محمد ول ویکھ سودا سستا کر دے اللہ نے فرمایا مہیا روئی نہ سونیا وعدہ رہا جڑا مرد 1 مہینہ پہلے توبہ کرے گا وہ دی زندگی دے سارے گناہ معاف کر دیواں گا عرض کی یا اللہ کنوں پتہ لگنا مہینے بعد میں مر جانا ہے عرض کی یا اللہ سودا سستا فرما دے اللہ فرمایا کملی والے روئی نہ فرمایا جڑا مرد 1 ہفتہ پہلے توبہ کرے گا وہ دی زندگی دے گناہ معاف کر دیواں گا عرض کی یا اللہ اور سستا کر دے اللہ نے فرمایا جڑا مرد 1 دن پہلے توبہ کرے گا معافی دے دیواں گا عرض کی یا اللہ اور سستا فرما دے اللہ فرمایا جڑا مرد 1 گھڑی پہلے توبہ کرے گا وہ دی ساری زندگی دے گناہ معاف کر دیواں گا او گجرانوالہ دے رہنے والے ہوں 70 80 90 سال دے گناہ نے پر ویکھ ماہی دیاں رحمتاں والے جھاتی مار کملی والے تیرے امت نہ پیار تو صدقے جاواں آخری ویلے بھی رب نے سودے پہ کر دینا عرض کی یا اللہ انہاں ول نہ ویکھ میرے ول ویکھ لے عرض کی یا اللہ سودا سستا فرما دے اللہ فرمایا کملی والے روی نہ اسی سودا انج کر لینے آؤ ساری زندگی تیرے غلام دے گناہ کیتے ہون تیرے ویلے آخری ویلا آ جائے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے جدوں اکھیاں بند ہو جان جدوں زبان بند ہو جائے جدوں کلمہ پڑھن دی توفیق بھی نہ رہ جائے کملی والے آؤ اس ویلے تیرا غلام دل چ شرمندہ ہی ہو جائے میں تو ہی معاف کر دے تیری رحمت تو صدقے فرمایا ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے زبان بند تے اکھیاں بند ہو جائے دل چ شرمندہ ہو جائے ترلا کر لگے معاف کر دے گجرانوالہ دے رہنے والے پر اپنے مقدرہ تے ناد کر کے تے سبحان اللہ کہا جے آ جڑا میں اگلا جملہ بولن لگا نا تڑپ جاؤ گے میرے نبی آخری ویلے آسمان وال ویکھ کے عرض کیتی آ سودا مینوں قبول ہی نہیں سبحان اللہ فرمایا سونے ہن پیچھے رہ بھی کی اللہ فرمایا کملی والے ساری زندگی دے 90 سال دے 100 سال دے گناہ تے ادھی روح نکل گئی تے ادھی باقی تے جسم تے زبان جدو سارے کند ہو گئے اس ویلے دل دی شرمندگی تے معافی دینا پیچھے کی رہ گئے رو کے آخری ویلے عرض کی تھی یا اللہ کچھ قیامت نو بھی تے آنے نے نہ کمے جنہ بغیر شرمندگی دے یا جنہ انہ مسکینہ دا کی بنے گا اللہ فرمایا سونے پھر تو روی نہ سی سودا چینج کر لینے اللہ فرمایا کملی والے جڑا آخری ویلے شرمندہ ہو کے آوے گا انہوں تے میں معاف کر دے گا نا تے جڑا محشر دے میدان چ بغیر شرمندگی دے آگیا سفارش کر دے میں قیامت نو انہوں بھی معاف کر دے گا میں تیری رحمت للعالمینی تو صدقے مائیا میرا دل کر دے میں تانوں ترجمہ کروا کے دے میں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو ایک باری اکھ بند کر کے اپنی زندگی دے سارے پچھلے گناہ یاد کر تے دل چ چھاتی مار کے ایک باری محمد دی رحمت دے نظارے کر ویکھ تیرے تے میرے تے کملی والے دا کتنا بڑا احسان ہے عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے آیت رنگ پیش فرمایا آپ ارشاد فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا ایوی گہنا بھارا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے آئے دعائیں آئے دیں
نبی تے سارے چنگے پر ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں پڑھے لکھو 1,23,999 نبیاں چو ایک نبی بھی امت واسطے رویا نہیں ایک ہی کملی والا ہے میں دعویٰ کر رہا ہوں ممبر تے بیٹھ کے کوئی نبی اپنے امت لے نہیں رویا پڑھ کے وہ قرآن نبیاں نے تے قرآن نے لکھا ہے کہ نبیاں نے فرمایا کہ یا اللہ چنگے سنگے ساڑے تے مندے مندے سارے ہی تیرے ایک کوئی کملی والا جنہیں آکھا سی چنگے سارے ہی تیرے مندے سارے ہی میرے چنگے سارے تیرے تے مندے سارے ہی مینوں دے دے میں پہ بخشوا لواں گا میں بخشوا لواں گا آخری ویلے نوجوانوں میرے آقا علیہ السلام تیری تے میری فکر ہے ورنہ میں تو انہوں نبیاں دا آخری ویلہ سناوا نا کہ نبیاں دے آخری ویلے کیویں آئے نبیاں نے کی کیتا تو تسی حیران ہو جاؤ آخری ویلے سارے نبیاں نو اپنی اپنی پیسی ہاں موسیٰ علیہ السلام دا آخری ویلہ آیا نا تے فرما دینا کدھر اسرائیل کہندا میں تہاڈی جان کڈن آیا رب دے نبی منہ تے تھپڑ ماریا تے اکھ نکل گئی بخاری شریف دی حدیث سے پاک کہتے جبریل اسرائیل جا کے تے اللہ دی بارگاہ عرض کیتی یا اللہ ایڈے ڈاڈے بندے کول بھیجے او تے مرن نو جی نہیں کردا ان تے میری اکھ نکال دی اللہ نے نویں اکھ دے کے بھیجا فرمایا ہن جا کے اونج نہ اکھی جویں اگے آکھیا سی جتھے میں تانوں ایک محبت دا نقطہ سناون لگا تحفہ سمجھ کے لے جایا جے میں صوفیاء دی کتاب وچ پڑھیا کہ صوفیاء فرماندے نے حضرت موسیٰ نے اسرائیل نو تھپڑ اس واسطے نہیں سی ماریا کہ اسرائیل نے حضرت موسیٰ نو آکھیا سی میں تہاڈی جان کڈن آیا نہیں حضرت موسیٰ علیہ السلام نے اسرائیل نو تھپڑ مار کے دی اکھ اس واسطے کڈی سی فرمایا مینوں تے کہہ لیا میرے بعد کملی والے ہونا کہ تیرے سونے نو وی انج نہ کہہ لے میں تینوں آج ہی محمد دے بوہے دا ادب سکھا جاؤں کہ تیرے میرے بعد کملی والے نو بھی انج نہ کہہ دے حضرت موسیٰ علیہ السلام دا آخری ویلہ آیا تو تھپڑ مار دیتا فرمایا مینوں اسرائیل دوبارہ آئے عرض کی تھی حضور ہن کی خیال ہے آپ نے فرمایا کہ جانا ہی جانا ہے اکھے جانا ہی جانا اللہ کہندا کہ انج کرو کہ بیل دے تے ہاتھ رکھو جننے وال تواڈے ہاتھ دے نیچے آ گئے نا اونے سال عمر لمبی کر دیواں گے آپ نے فرمایا جدوں او سال گزر گئے پھر اسرائیل کہندا پھر بھی جانا ہی جانا فرمایا جے پھر جانا تے پھر ہن ہی چل رہے ہیں حضرت نوح علیہ السلام دا آخری ویلہ آیا 950 سال رب دے نبی تبلیغ کی تھی عمر کنی ہوئے گی 950 سال صرف تبلیغ کی تھی اسرائیل ایک دن آکے عرض کی تھی جی ویلہ ہو گیا چلی گئے فرماتے نے ایڈی جلدی آ گیا ایڈی جلدی عرض کی تھی حضور پتہ 1850 سال عمر ہے تھوڑی آپ نے فرمایا میں نے انج لگا جویں کسی کمرے دے دو دروازے ہون ایک دروازے رستے اندر آیا تو دوسرے دروازے رستے باہر چلے آ ایڈی جلدی آ گیا ابراہیم کو لایا تو ابراہیم علیہ السلام نے فرمایا کہ جا رب نو پوچھ کے کہ یار نے بھی یار نو ماریا یعنی کہ نبیوں نو آخری ویلے اپنی پئی ہے ایک کوئی مدینے دا تاجدار ہے جنو آخری ویلے بھی تیری میری پئی ہے تیری رحمت تو صدقے مائیا میں نے جب پڑھیا کرنا یوں تو سارے آئے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری اجے بھی نبی پاک تے پیار نہیں پیا ہوندا تے پھر کدوں ہونا ہے اے آخری ویلے بھی کملی والا تیرا میرا خیال لوے ہن انج کریے جدوں میں کہاں نا سرور انبیاء تیری تے جڑا سنی ماں دا پتر ہاتھ چکے آکھے کیا بات ہے کی کہنا ہے سرور انبیاء تیری ایک والا ہاتھ کنے نہیں کھڑا کیتا سرور انبیاء تیری اچھا جڑا چاہندا نا میری قیامت نو بات بن جاوے او ایتھے ہی کہہ لوے سونیا تیری وے ساڈیا مائیا تیری ساڑیا ڈولنا تیری وے ساڑیا سونیا تیری وے ساڑیا مہیا تیری ہولا ہی ہوئی جا رہے ہو اچھا بولو تیری بھائی انج نہیں ہاتھ چکے نعرہ مار کے کہو تیری یہ بھی میں تو
عید دی گل دس دیواں 1,24,000 نبیاں چوں جے نبی امت لئی نہیں نہ رویا تے 1,24,000 نبیاں دی امتاں چوں رب نے کسے امت نو نبی تے درود پڑھن دا حکم بھی نہیں دتا ایک ہی امت ہے جنہوں نبی تے درود پڑھن دا حکم ہے تے ایک ہی نبی ہے جڑا غلاماں واسطے رویا ہے او کونین دے والی سید العالمین صلی اللہ علیہ وسلم نے ہن جنوں درود آندا نا او رل کے میرے نال نعرہ مار کے کہ سونیا تیری پھر آکھیا جے تیری آؤ سارے مل کے نال پڑھیے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اچھا بولے جے تیری کیا بات ہے نوجوانوں شروع کیتا ہے جیسے میں نے بیان کرن دو اچھا جی وہ بھی سنا دینے میرا بھی بولو سبحان اللہ بھائی جان کہہ رہے سن حضرت دائی قلبی والا واقعہ وہ بول میں سنانا کوئی نہیں وہ کہہ رہے کہ حضرت خواجہ ویسے کرنی کوئی کہہ رہے کہ وصال نہیں میں انتظامیہ نے جو میں شروع چاہتا سے نا کہ وصال مصطفیٰ سنا میں اپنے موضوع تو کدے ہٹیا نہیں شاعر ہوئے نقیب ہوئے خطیب ہوئے ادیب ہوئے نقیب ہوئے موضوع تو ہٹ جاوے فیل سمجھو ٹھیک ہے میں پہلے پوری تقریر اپنا جڑا موضوع شروع کیتا میں بیان کر لینے تانوں میری عادت دا پتہ ہے کہ میں الحمدللہ جڑی آیت پڑھا اور جڑا موضوع شروع کرا میں آخر تک بیان کر کے آنا میں نے اپنا موضوع بیان کرن دیو بھائی ٹھیک ہے تو ساتھ تقریر کر کے سن کے سبحان اللہ کہہ کے جانا میں گھر جا کے تو خیال ہونا ہے کہ خطیب کر کے کی گیا کدے ادھر ہے نا نہیں خطیب نقیب شاعر ادیب وہ ہوندا ہے مصنف جڑا اپنا موضوع نہ چھوڑے ہن میں تانوں واپس لے چلا آخری ویلے بھی تیرے میرے نبی نو میرا تیرا خیال آیا میں صدقے میرا کون ہے والی صلی اللہ علیہ وسلم نو آخری ویلے بھی تیرا تے میرے خیال آیا نوجوان جڑے ویلے کملی والے دا آؤ آخری ویلے آیا اسرائیل جبریل دے اولے کھڑے نے جبریل والے کہ میرے آقا فرما جبریل کدھر آئے ہو عرض کی تھی کملی والے ملک الموت اجازت لینے آیا میرے آقا نے فرمایا آ جا ملک الموت نے جڑے بلے آ کے میرے نبی دے سینے دے ہاتھ رکھے نوجوانوں کلیجہ پھٹ جاتا ہے میرے آقا نے فرمایا اسرائیل بڑی تکلیف پیا دینا ہے عرض کی تھی یا رسول اللہ اینی تکلیف تے میں کدے کسے نوں دتی نہیں سونے آؤ میں تے جدوں روح قبض کرنا اینی تکلیفیں ہوندی ہے کہ میں زندہ بکری دی کھلے اتار لئی جاوے کنی تکلیف انہوں ہوندی ہے اینی مرن والے نوں تکلیف ہوندی ہے عرض کیتی کملی والیا جدوں میں روح نکالنا اینیاں تکلیفاں ہوندیاں نے رگ رگ وچ روح کھچ کے نکالنا عرض کیتی کملی والیا بڑیاں تکلیفاں دے نال پر سونے تے بوائی تیرا ہے مینوں حکم سی میرے یار نوں تکلیف نہ دیویں میرے آقا نے فرمایا اسرائیل میرے بعد میرے غلاماں نوں کتنی تکلیف ہونی ہے عرض کی دی کملی والے زندے دی کھل اتارن جنی تکلیف ہونی ہے فرمایا ملک الموت پھر جنی تکلیف دینی آج محمد نو دے لے میرے غلاماں نوں تکلیف نہ دیویں نوجوانوں جڑے ویلے میری نبی دی روح دے پرواز دا ویلا آیا حضرت ام سلمہ فرماندیاں نے جدوں میرے آقا دی روح نے پرواز کیتی فرماندیاں جدی خوشبو آئی ساری زندگی جدی خوشبو نہیں سنگی چیخاں دیاں آوازاں بلندیں ہوئیاں مدینے والے انج روندے نے لگدا ہے آسمان پھٹ کے زمین تے گر جائے گا انج لگدا جویں مکاناں دیاں چھتاں اڑ جان گیاں عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے لگیاں آوازیں چپ نہیں کریں دے
کئی لکھ دل سے گئے یار چھوڑا پا کے ان جائے تیرے پاس سے ٹر گیا سانو کلیاں چھڑ کے پا گیا بچ فکراں باطلی میں قرآنی باغوں ٹنگ گیا بچ فکراں سارے مدینہ طیبہ دے اندر قرآن مچ گیا نوجوانوں لوگ پہ روندے ہیں ارد گرد علاقے سے بھی خبر پہنچ گئی کملی والے دنیا تو پردہ فرما گئے نہیں سارے صحابہ جوک در جوک مدینے والے آ رہے ہر کسی دا دل کرتا یا آخری دید کر لواؤ نوجوانوں میں کتاباں کی پڑھے آؤ نبی کریم سے بھی شادی خبر سن گئی جڑے صحابہ کھڑے سنوں بیٹھ نہ سکے جڑے بیٹھے نے انہاں کولوں کھڑیا نہ ہویا جاوے نہ پڑھیا کتاباں دے اندر ہیں کئی لوگ نبی پاک دے بھی شادی خبر سن کے فوت ہو گئے نہ کتاباں دے اندر پڑھیا کئی لوگاں تو دماغی توازن بگڑ گیا نوجوان کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دا وصال ہویا حضور دے صحابی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نوں پانی پہ دیندے نہیں جوان پتر نے جا کے آکھیا ابا جی نبی پاک دنیا تو پردہ کر گئے صحابی نے مڑ کے پتر بل بھی نہیں ویکھیا آسمان بل ویکھ کے کہنے لگے یا اللہ جے تیرا ماہی ٹر گیا ہے میں ناکھیاں دا کرنا بھی کی ہے کہ ناکھیاں دا نور واپس لے لے تیرے یاد بعد کسے ہور نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے نوجوانوں حضرت عبداللہ بن زید اکھا تو نبی نہ ہو گئے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کہ دیدے دل پر دیکھن کارن کہ تین دل پر کیوں رکھاں جنہ اکھیانا دل پر دی سے کہ پٹھ پون وہ اکھیاں نوجوانوں جڑے ویلے کملی والے نے دردیاں تو پردہ فرمایا تین دن دے بعد میرے نبی دی قبر انور بنائی گئی حضرت مولا علی المرتضی شیر خدا نے جڑے ویلے نبی پاک نو قبر انور دے اندر رکھیا حضرت عباس دے بیٹے حضرت خشم بن عباس فرماتے نے میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر چ رکھ کے باہر نکلیا فرماتے نے جدوں میں نبی دی قبر چ نکلن لگیا مینوں خیال آیا آخری باری نبی دی دید کر لواں فرماتے نے میں نبی کریم دے چہرے تو کپڑا ہٹایا دیکھیا قبر چ نبی پاک دے ہونٹ پہ ہل دینے نہ کن لا کے سنیا آواز آئی رب حبلی امتی امتی آخری ویلے قبر کی بھی آواز ہے رب حبلی امتی کجرا والد نوجوانوں میرے نبی دے جسم چو روح نکل جانا اے نبی دی موت دی دلیل ہے اے محمد دی زندگی دی دلیل ہے قبر وچ ہونٹاں دا ہلنا اے مصطفیٰ دی حیات دی دلیل ہے اسی زندہ نبی دے غلاماں میری ملت دے نوجوانوں قبر انور بنا دیتی گئی قبر بن گئی ہن مدینے دی حالت کی ہو گئی سناواں ہن مدینے دی حالت کی اونٹنی جدا نام غدبا حضور دی بڑی مشہور اونٹنیاں قصبہ تے غدبا غدبا اونٹنی تین دن نبی پاک دی قبر تے بیٹھی نہ کچھ کھاوے تے نہ پیوے نبی پاک نظری نہ آئے تھے اس اونٹنی نے مدینے دے کنویں چ چھلانگ ماری تے جان قربان کر دیتی وہ گدا جدا نام یفور ہے جدے تے نبی پاک سواری فرما دے یفور مدینے دی گلیاں چ پھر دے تے حضور نو ڈھونڈ سرکار نظری نہ آئے تھے انہیں مدینے دی دیواراں نو ٹکرا مار مار کے جان ہی قربان کر دیتی حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ مدینے دی گلیاں چ روندے پھر دے تے صحابہ نو تے نکے نکے بچیاں نو پوچھ دے بچے ہو کدھر میرا ماہی ویکھیا جی حضور دا نام سن کے بچے مدینے دے رون لگ پیندے تے حضرت بلال رو رو کے بچے نو فرما دے جے حضور تانوں نظری آئے نا تے مینوں بلایا جے میں بھی حضور نو ویکھنا
حضرت صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینے دے باہر کھڑے رہتے شامل گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے ہیں دن کتنے گزارے تو رو کے فرماتے ہیں مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہو رہے کسے راہ جو میرا ماں ہی واپس آ جاوے کدھروں میرا محبوب بھی واپس آ جائے حضرت سیدہ زہرا پاک دی نے بھی رونا تے رات بھی رونا قبر انور تے آ کے نا تے نبی پاک دی قبر نو ادھی رات ویلے تھلاوا مار کے کہندی ہے بابا جے تہاڈے بعد میری زندگی لمبی ہو گئی تے میرے کول نہیں جا جانا نہ کچھ کھاندیاں تے نہ پیندیاں سیدہ فاطمہ الزہرا 6 مہینے نبی پاک تو بعد زندہ رہی یاد رکھو گجرا والا دے نوجوانوں نبی دی بیٹی سیدہ فاطمہ الزہرا کو دنیا تو وڈیری ہو کے نہیں گئی حضرت سیدہ زہرا پاک نے جب دنیا تو انتقال کیتا اس ویلے آپ دی عمر مبارک 24 سال یا 25 سال این جوانی سی امام حسین دی امی تے امام حسن دی امی جان این جوانی چ دنیا تو پردہ کیتے آپ دے وصال پاک دی اور کوئی وجہ نہیں ایک کوئی وجہ کہ حضور دا چھوڑا ہی برداشت نہیں ہو حضور تو بعد 6 مہینے زندہ رہی 6 مہینے نہ کچھ کھادا تے نہ پیتا گھر دے کام حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا کے کر دیا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا گھر دے کام پیاں کر دیا تے بچوں نو سنبھال رہی سیدہ زہرا پاک بس دن بھی رونا تے رات بھی رونا اور تا کے تسلی دے کے کہندی ہے کدے چھپ کر جایا کرو آپ فرماتی ہیں دکھی عدید گل دکھی ہی جانے فرماتی ہیں لوگوں جڑا غم مینوں لگے نا وہ غم کدے دن نو لگ جائے تے دن بھی رات بن جاوے عورتاں نے آ کے کہنا سیدہ یہ صبح رویا کر یا رات رویا کرو حضور ساڈے کلیجے پھٹ جانے نے کدے تے آرام کریا کرو تو رو کے فرماتی ہیں آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے وہ ماہی ٹر گئے آروے گڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گیا سانو کلیاں چھڑ کے ٹر گیا سانو کلیاں چھڑ کے ہن جائیے کیڑے پاسے آئے نوجوان سیدہ زہرا پاک دی نبی رونا رات بھی رونا آدم چشتی نے درنگے جے پیش کیتا آدم جی دی کہندا ٹر گیا سانو کلیاں چھڑ کے دس کیویں دل پر چاہیے ہجر دی اگ جڑی لاگے سینے دس کعبے نال بجائیے کیڑا رسے نال ساڑے اسی کنوں روکے منائیے آدم یار یارانو ملے دے اسی کنوں سینے لائے عید والے دن میں روندیاں چھڑ کے ماہی ٹر گیوں دیش پر آئے مڑ مڑ عیداں آن محمد پر جان والے نہیں آتے نوجوان رمضان شریف دا مہینہ آ گیا مولا علی فرماندے نے میں باروں گھرے آیا دیکھے آج 6 مہینے دے بعد سیدہ زہرا پاک بچوں نوں غسل پیاں آپ کراندیاں نے کھانا بنا کے آپ کھلا رہی سیدہ زہرا بیڑے دی صفائی پیاں آپ کردیاں نے کھانا پیاں آپ بناندیاں نے بچیاں دی زلفاں چ کنگھی پیاں آپ کردیاں نے مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہاں اللہ دا شکر ہے تہاڈی طبیعت
संभल गई है। सैयदा मौला अली नू कमरे च लै गई, फरमादियां मौला अली जरा पुत्रा नू नाने दे रोजे ते भेजे आज, मैं तो जरूरी गल्लां करनियां ने। मौला अली ने फरमाया पुत्रो जल्दी जाओ, जाके नाने दे रोजे ते मां ले दुआ करके आओ। हसनैन करीमैन रोंदे बाहर निकल गए। सैयदा दी तबीयत नसादे हो गई। मौला अली दी गोदी च सर अक़दस रखे आओ। फरमादियां मौला अली अज अद्धी रात वेले मेरी अख लग गई, मेरे बाबा मेरे ख्वाब के अंदर आ गए। मैं अपने बाबा नू जफा मारे आओ, अर्ज की बाबा दिया नाले ज नहीं करीदा, दिन भी रोनी रात भी रोनी, या ते मैनू नाल ले जाओ या ज़रा ले आ जाओ। मेरे आका ने मैनू सीने नाल लाया, फरमाया बेटी रोना, ये दिल तेरा नहीं लगता, दिल मेरा भी नहीं लगता। बेटी तैयारी कर ले, मैं सारे नबियां नू लैके तेरी रूह का इस्तेकबाल करने आया। इसने अंदर तेरा माही मिले ते मैं गल विच पा लिया डर दी मारी अख ना खोला, किते फेर भी छड़ना जावा। सैयदा ने हाथ जोड़ के फरमाया मौला अली आज मेरी आखिरी रात है, मैं अपने बाबा को टुर चली हाँ। मौला अली चीखा मार के रोन लग पे। फरमाया ज़रा इंज दियां गल्लां ना करी, अजे ते नबी दा भी छोड़ा नहीं भुलिया, अपने जान दियां गल्लां ना कर, तेरे निके निके बच्चे ने। फरमादियां मौला अली की करा, मेरा बाबा बगैर दिल नहीं लगदा। फरमादियां बेला थोड़ा रह गया, तेरियां 4 वसीयतां पूरियां कर दे आज। नौजवानों जड़े बेले 4 वसीयतां दा वेला आया, कलेजा फट जाता है। नबी दी शहजादी ने हाथ जोड़ ले। फरमादियां मौला अली जिंदगी कठिया गुजरी है, अली तुहाडे बच्चियां दी मां कदे खिदमत चुकता ही रही होवे, अपनी फातिमा नू माफ करे आज। कदे आबाद दिती होवे मैं सुनी ना होवे, अपनी फातिमा नू माफ करे आज। क्योंकि फरमादियां मौला अली अपनी बीवी समझ के माफी ना दे आज, बच्चियां दी मां समझ के माफी ना दे, मैनू मुहम्मद दी समझ के माफी दे आज। मौला अली ने रो के फरमाया ज़रा मैं तेरे ते बड़ा राज़ी हाँ। नौजवान दूसरी वसीयत दा वेला आया, हाथ जोड़ के फरमादियां मौला अली मेरा जनाजा रात नू लेके जाया जे, कोई मेरा जनाजा भी ना वेखे। तीसरी वसीयत दा वेला आया, फरमादियां मौला अली जिन्हां दियां मावां बचपन च छड़ जांदियां ने, ओ पुत्तर नुकरां च बैठ के रोंदे ने, ओ दियां दीवारां नाल लगे रोंदियां ने। अली मैं टुर चलिया, मेरा हसन रोवे ना, मेरा हुसैन रोवे ना, मेरी ज़ैनब ते कुलसूम प्यार करे आ जाए। फरमादियां मौला अली मैं जांदी वारी बेड़ा साफ कर चलिया, कल तुसा मेरे कफन दफन च लग जाना है, पता नहीं कोई इन्हां नू खाना खिलावे के ना खिलावे। मैं जांदी वारी खाना खिला चलिया, करबला दी रूर जुल्फां च पैनी है, मैं जांदी वार गुसल करा के जुल्फां सवार चलिया। नौजवानों जड़े वेले चौथी वसीयत दा वेला आया, हाथ जोड़ के अर्ज कर दिया मौला अली जदों मैं टुर जावां मैनू भुल ना जाया जाए, अपनी फातिमा दी कबर ते आउंदे जांदे रहा जाए। मौला अली ने भी हाथ जोड़ ले, फरमाया तू नबी दी शहजादी है, मैं फकीर जिहा बंदा तेरियां खिदमतां नहीं कर सकिया। फरमाया ज़रा जांदी वारी अली नू माफी दे दे, जदों नबी कुल जावे अली दियां शिकायतां ना लावी, मेरे आका नू मेरा सलाम कह देवी। इधर हसनैन रोंदे आ गए, कह लगे अम्मा अजे जाई ना। मौला अली ने पुत्रा नू सीने ला के फरमाया रोंदे क्यों? अर्ज की नाने दे रोदे ते जा रहे सा, तो सोनिया शक्लां नजरी आईयां, उन्हां आख्या पुत्रों जल्दी जाओ
جا کے ماں ویکھ لو ماں ٹر چلی جائے اسا پوچھا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی تہاڈی ماں دی روح نو لینے آیا تواں پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں دا فرماتے نے ماما والے ماما دے کل سہ فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے